بھائی واجد، ایہہ دسو بھئی اوہدی سپاری کیہڑے بندے دتی اے؟ ایہہ کچیاں والی گل کیتی اے۔ اس کم دی سب توں پہلی شرط ایہہ اے، پیسہ لو، کانٹریکٹ پورا کرو۔ پچھنا دسنا نہیں کیں دتا اے، اوہ کی چاہندا اے، کیوں مراونا چاہندا اے، کیوں لتاں باہیں بھناونا چاہندا اے، ایہہ چیز نہیں پچھنی۔ سمپل، تسی پیسہ لو، اپنا کم کرو۔ بس ٹھیک اے بھائی، پیسے تسی مینوں دے دینے نیں؟ کم توں بعد پیسے ملدے۔ کم توں بعد ملدے؟ ہاں، گارنٹی اے، پیسے میرے کولوں لے لویں میں۔ بس ٹھیک اے، تسی مینوں کسے شے دا بندوبست کر دیو۔ تیرے کول پہنچ جاسی چیز۔ بس ٹھیک اے۔ ہاں۔ اوہ تسی بھائی کر دیندے او، پر اک ہور عرض اے تہاڈے اگے۔ اوہ تہاڈا جیہڑا منشی اے نا، اس توں مینوں بڑا ڈر لگدا اے۔ تلو توں؟ ہاں جی۔ او کملیا، اوہ تہاڈا ناں لے لے کے نا ڈرائی رکھدا اے۔ اوہنوں میں آئی آکھیا ہویا تے اگاں تے اوہ تینوں جھک کے سلام کریسی، خیر ای۔ بس ٹھیک اے، تے ایہہ دسو، اوہ ہے کدے؟ ساریاں نہ پچھیاں کر، اوہ کم گھلیا ہویا اک سائیڈ ول۔ کدے؟ اوہ وی اک بیلی دا ونگار کڈھنی آ، اوہدے گھلیا ہویا۔ اچھا، اوہ وی ایہہ کم کردا اے؟ تے تینوں کی لگا؟ میں تاں آکھیا صرف منشی اے تے۔ اتھے تینوں بڑے بڑے سرپرائز ملسن۔ توں آ یار، اگاں ساریاں اجو ہی پچھنیاں نیں کملیا۔ جانے کی بنیا واجد نوں، کوئی مسئلہ ای سو جیہڑا مینوں اس دے سنگاں چھڈ کے آ گیا۔ دسدا وی نہیں پیا مینوں، کی پتہ نہیں گل اے۔ کیوں میرا پترو؟ جی ابا، بہو۔ میرا بچہ، سنگ جو مک گئے، تے ہن وگ جاویں آ نوکری تے، جاویں آ پڑھن۔ اوئے ابا، اک وی نہیں جا سکدا، اوہدا مسئلہ چلدا پیا، سٹرائیک ہوئی ہوئی تے کالجاں آپس وچ چھوڑن بنیا رولا۔ تے او کی ہوندا اے سٹرائیک جیہڑی؟ او اک سٹرائیک وی ہوندی اے، اوندا تے نہیں پتہ، تے باقی او اجے تاں نا، مینوں لگدا دو اک ہفتے نکل جانے نیں ایویں ہی۔ میرا پتر، کجھ احساس کر میں پیو دا، تے میں کتنیاں محنتاں نال تینوں پڑھیندا پیاں۔ ابا، ہن کتنا کہ احساس کراں، میں کوئی جان کے آکھیا بھئی سٹرائیک کرو یا اتھے کوئی مسئلہ بناؤ، میرا دل آہندا اے؟ میں تے اتھے آپ گرمی تے نہیں رہندا پیا۔ تے مڑ چنگا اے، ایہو واجد اے نا، تے ساڈا ککھ اس نوں چھوڑنا۔ ابا، واجد دے بارے فی الحال گل نہ کر، اگے میں بہوں پریشان ہاں واجد نوں لے کے۔ تے اس بارے مزید توں گل نہ کر۔ اچھا، اوہدی گل نہ کراں۔ واہ بھائی واہ۔ گل سن، اسیں گئے آں سنگاں تے رل کے دوویں۔ اوتھے مینوں چھڈ کے مل گیا، غائب ہو گیا، لبھ لبھ کے تھکا، مینوں واجد نہیں لبھیا، اللہ جانے ہن کی بنیا، اس توں پچھے میرے متھے نہیں لگدا پیا، تے بہوں پریشان ہاں اس گل نوں لے کے۔ توں مینوں ایہہ دس میرا پترو، چلو واجد تیرے متھے نہیں پیا لگدا، تیرا حق تاں ہے بھئی ابا، میں ہن جاندا پیاں۔ بڑا کیوں ٹائم ویسٹ؟ ابا میں وگ جاساں، کوئی نہیں مسئلہ، توں کیوں نہیں ایہہ گل سمجھدا پیا؟ واجد مینوں کدی کلیاں چھڈ کے نہ ہی جاندا۔ او میرا پتر، اتھے توں لٹ بن جاویں، جے واجد لٹ انج توں ہی لٹ بن جا۔ ابا او لٹ لٹ کوئی نہیں، میرا بھرا ہے، نالے میتھوں وڈا، مینوں ہمیشہ سدھی مت دیندا، اس مینوں غلط گل کدی وی نہیں کیتی۔ مرضی دا مالک، ہن میں تینوں کی آکھ سکنا؟ گل تاں میں کر نہیں سکدا۔ باقی اک لمبا توں سٹرائیک چلدی پئی، جتنا تک مینوں واجد دی کوئی سر خبر نہیں نہ لگدی، میں کدے وی کوئی نہیں جانا۔ چلو بڑی گل ہے۔ واجد جتنا تک میرے متھے نہیں نہ لگدا، مینوں اس وجہ نہیں دسنی، اس دیوار کی وجہ ہے، کیوں میں سنگت چھڈ کے آیا ہے، اتنا تک میں کدے کوئی نہیں جانا۔ ہن ایہہ کی او سنگت چھڈ کے آیا تے راہ کوئی نہیں آمدا، یا توں اس علاقے دا جانو کوئی نوں؟ توں ابا نہیں سمجھدا پیا۔ پتہ نہیں ابا توں کس سوچ دا مالک ہے۔ پتہ نہیں چھوہر نوں کی ہو گیا، واجد مینوں چھوڑ آیا، انج ہو گیا ہے، پتہ نہیں کی گل۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کدے گیا واجد؟ کہیں بالا باہر نکلیا کدے۔ کدے باہر نکلیا؟ ہاں، اوہ اگے جے نکلیا۔ خیر اے، توں تاں اگے کدی نہیں آیا۔ او بس ایویں میں لنگھیا جاندا، میں کہیا چلو واجد نوں مل ہی جاواں۔ ہاں۔ تینوں پتہ باہر نکلیا رہندا یاراں بیلیاں نال، گھر ایڈا کون رہندا؟ کم توں چھٹیاں سوں۔ نہیں تے کس ٹائم نکلیا؟ ہو گیا ادھا اک گھنٹہ۔ ادھا گھنٹہ ہو گیا، کدے گیا؟ مینوں کی پتہ، میں اوہدے پچھے تھوڑا ہی جانی ہاں۔ آخر توں اوہدی بہن ہے، تینوں دس پچھ کے تاں گیا ہی ہونا۔ دس کے او مینوں۔ تے کس ٹائم آنا اس، دس پچھ کے کوئی نہیں گیا؟ بھلا تاں آوے سی، ہلا اک گل تاں دس۔ اچھا۔ تیرے کنے رشتہ ہویا؟ نہیں، رشتہ کوئی نہیں اجے تک، ویکھدے ودے آں، بہن دا وی تے میرا وی۔ اللہ کریسی کدے ہو جاسی گیا۔ ہو نہیں جاسی، سمجھ ہو گئی ہے۔ ہو گیا، تیری گل دی مینوں سمجھ نہیں آئی۔ بال تاں ہے کوئی نہ، سمجھ جا۔ کی سمجھ جاواں؟ میں تاں کوئی کسے آکھے کوئی نہیں بھئی ادھر ساڈے ول کر لا یا ادھر کر لا یا ادھر کر لا۔ کوئی آہندا تاں مینوں وی پتہ لگدا، میں وی سمجھ دوواں۔ توں ایویں پیا نی انجے سمجھ ہو گیا، کیویں ہو گیا؟ تیرا اپنا ذہن نہیں بن سکدا؟ ہاں؟ تیرا اپنا ذہن کوئی نہیں کدے مندا؟ اپنا ذہن کوئی نہیں۔ دو پتریری ہیں، انہاں دیاں منگنیاں ہوئیاں ہوئیاں نوں۔ ہور کوئی نہیں بلادری، میں نظر کوئی نہیں آندی بھئی کوئی میں دس گیا۔ ہن بندہ تینوں کیویں سمجھاوے؟ کی آکھدی پئی ہے؟ کجھ نہیں۔ نہیں، جے تیری نظر چ کوئی ہے تے توں نہیں، مینوں ویسے خوشی ہوئی، چلو ساڈے گھر آ گئی۔ اللہ، چلو صحیح ہے، میں آکھیا چلو پتہ آیا کر، بھالا نہ ودو۔ او اصل پتہ کی ہوندا، مڑ کم دھندے، بہن گھر کلی ہوندی ہے، جس وجہ توں میں مڑ کوئی نہیں ایڈا۔ میں وی کلی ہوندی، آ گیا کر جھٹ۔ کلی؟ تیری گل دی سمجھ نہیں مینوں آئی، کلی ہوندی ہے تے آ گیا۔ ہلا جا مڑ کے۔ ہلا، اے دس بھئی، تیرا بھرا جیہڑا ہے، او گھر کس ٹائم آندا ہے؟ دھمی نال کس ٹائم نکلدا ہے؟ کتنی واری چکر لیندا ہے گھر؟ راتی سمدا کدے ہے؟ او دوئے کمرے سمدا ہے۔ او پر پہلے نہیں، ڈنگراں دے نال والا، اوتھے سمدا ہے۔ اللہ، تے راتی آندا کس ٹائم ہے؟ راتی آ ویندا 11، 12 وجے۔ تے سارا دن چکر لیندا کہ کوئی نہ؟ کسے کسے ٹائم آ ویندا 1، 2 وجے دوپہری۔ نہیں، ہفتے چ اک ادھی واری، ہفتے دو ترے واری، ہفتے چ پنج واری، کتنی اک واری آندا ہے؟ ہن پتہ ہووے نا بندے نوں ساری گل۔ او ہفتے چ کیویں؟ او ہفتے چ کیوں؟ میں کلی ہونی گھر، میرے کول نہیں اس رہنا ہوندا۔ او تاں رہنا، دوپہراں دی گل کردا پیا بھئی، دین دے ٹائم جس ٹائم۔ دوپہری او آ ویندا ہوندا، ڈیلی آ ویندا۔ اللہ، دھمی نال کتنے وجے نکلدا ہے؟ دھمی نال 9، 10 وجے نکل ویندا۔ تے کیہڑے راہ توں جاندا ہے؟ نہیں تے دسو بھئی، او لنگھدا کیہڑے راہ توں ہے؟ تینوں ایڈی کاہلی پئی ہے، توں ساریاں گلاں میرے کول پچھدا پیا، راہ پچھدا پیا، خیر تے؟ او نہیں، اونج میں آکھیا چلو بندہ پچھ لوے بھئی کیہڑے راہ توں لنگھدا ہے۔ مڑ بندہ راہ وٹا کے لا، بندے نوں شرم آندی ہے یار، میں جو آندا جاندا کوئی نہیں مڑ تہاڈے ول۔ مڑ او راہ ٹکرسی تے آکھسی توں یار ساڈے ول نوں آندا تے او گلاں توں۔ اللہ۔ کیہڑے راہ توں لنگھدا ہے؟ اچھا، اگے میری گل دا جواب نہ دیندا پیا، تے ہن توں بڑا میرے بھرا دا پچھدا بیٹھا ہے۔ مینوں لگدا جیہڑا میرے دل وچ چلدا پیا نا، تیرے ذہن وچ اوہا گل چلدی پئی ہے۔ توں من یا نہ من۔ میرے دل چ گل چلدی پئی؟ اے تینوں کہاں دسیا؟ کی گل میرے دل چ چلدی پئی تے کی نہیں چلدی پئی؟ کیہڑے بندے تینوں دسیا؟ تے اے دل جدوں آپاں تے رلدے نا، تے اودوں اے ہوندا رہندا ہے۔ اللہ، ٹھیک ہے، میں جانا۔ کاہل کاہل نکل گئی ہے۔ مینوں لگدا ہے دل چ کوئی ہے میرے بارے۔ کئی چلدی پئی ہے ذہن۔ آندا ہے نا بھالا، میں تاں آکھنا اوہدے پار رہن دے، مزمل نال میرا کر چھڈ۔ مینوں بہت چنگا لگدا ہے، چھوٹی جی ہم تینوں ویہدی رہندی ہم۔ اوہدے پتہ نہیں ذہن چ، مینوں لگدا اوہدے دل چ وی کئی چلدی پئی ہے، جیہڑا اٹھ کے شرما کے وگ گیا، گھبراندا پیا ہے۔ ماہ نور پچھے آسو نوں مارنا چاہندا ہے داؤد۔ تے میرے ہوندیاں جیہڑا ہے نا، آسو دا وال وی نہیں ہلا سکدا کوئی۔ کیویں بچاواں اینوں داؤد کولوں؟ زمیندار لڑ وی نہیں موں سکدا۔ کیہڑے بندے دا منت کراں؟ اچھو اشتہاری نوں سدیا ہویا ہے۔ تے چنگا کیتا جیہڑے میں اس نال پھٹ کے تے آپ انہاں دے کول لگا گیا بھئی ایہہ میرے کھلمے پئے رہسن تے آسو نکل جاسی۔ کتن تک بچیندا، اینوں کڈھدا۔ ایسے ہی اینوں آہنا بھگ جا۔ اوئے بندہ نا شرم حیا ٹر گیا واجد تیرے چوں۔ دل تے میرا نا تینوں بلاواں ہی نہیں۔ میں کیہڑی چھوہر ہاں بھئی توں مینوں بلائینا؟ صحیح ہے، توں ناراض ہو سکدا ہے، میں ناراض نہیں۔ ویسے نا دل آ نا تینوں جیویں توں رسدا نا اوویں تیرا رساں۔ تے شرم نہیں آئی تے میں تو سنگاں چھڈ کے آ گیا۔ آ پرا سنگاں چھڈ کے آ گیا۔ ربو نہیں موچی؟ ہاں۔ تے استاد نازی موٹر سائیکل والا ستیانے چوں۔ اچھا۔ تے بھٹو۔ ہاں۔ او میں توں پانی پیندا پیا، میں بوجھے پیسے ویکھے تے میرے کول بدھے آن۔ میں نال والی دکان کولوں لین لگا بانو۔ بھئی چلو میں پیسے چا دیساں، مینوں پتہ تیرے کول وی آن۔ تے ایدوں بھٹو مینوں ویکھ لیا۔ اچھا۔ ایدوں رب نواز آ گیا، ایدوں استاد نازی آ گیا۔ او میرے نال گپاں تے لگ گئے۔ انہاں کیہا اورے آ میرے نال آ، میں آکھیا یار آن دے۔ اس آکھیا اورے آ تاں کسے بندے نوں ملاونا۔ میں اودے نکل گیوں۔ میں آکھیا جے کھلوتا جو ہے، جو ہٹ کے آیا تے توں کوئی نہ، میں تاں میلے چوں سوڑ، سوڑ، اے سوڑ۔ جھوٹ نہ بول، ٹھیک ہے نا؟ اے ہور کیہڑا مارا؟ ہالیاں کو پارے نہیں کریندے۔ ساری دیہاڑ میلے چ میں تے سوڑیا اتھوں۔ تے وجہ جیہڑی ہے نا واجد، میں سدھی طرح دس چا، میرے انہاں ہاں نوں گویرے پمدے ودے، میرے ایڈے گندے گندے خواب آمدے۔ تے کیہڑا نہ گندیاں فلماں ویکھیاں کر۔ گندیاں فلماں نہیں، حقیقتاً جیہڑی گل ہے نا واجد، مذاق توں ہٹ کے، میں تے کوئی مذاق نہیں کردا پیا۔ بھاویں کجھ دا کجھ ہو جانا اتھے، بھاویں کوئی وی آ جانا، توں کدی میں چھڈ کے نہ جاندا۔ میں جو بچپن توں تیرے نال آں، میں تینوں چنگی طرح جاندا۔ تے میں تینوں کداں چھڈ کے گیا؟ وچلی گل جیہڑی نا واجد، میں دس چا۔ کیہڑی وچلی گل؟ جیہڑی تیرے دل گل چلدی پئی، مینوں بہوں ہی عجیب جیہا لگدا وا، ایویں لگدا وا جیویں اسی علیحدہ ہواں، پھٹو ہاں۔ او نہیں، ایہہ سانوں کوئی وی نہیں پھوڑ سکدا۔ پتہ کی، جیہڑیاں چھوہریں ہوندیاں نا، انہاں نوں 100 واری بندہ منا لو نا، لڑو تے منا لو، ہک واری لڑ پاؤ تے انہاں مناونا وی کوئی نہیں۔ تے ایہہ آکھنا ایہنے، اچھا، کوئی ہور بنا لئی اسے۔ توں ہن اوہ رولے چ کسے نال ترجیح تینوں کوئی نہیں دیندا پیا، توں جو ہے مینوں چنگی طرح پتہ۔ جو تیرے دل گل چلدی پئی، مینوں سدھی گل جا دس چا واجد۔ کوئی وی نہیں چلدی پئی یار۔ کوئی گل ہے، لازمی کوئی گل ہے، جے اگر توں نہ دسے نا تے تیری مرضی دی گل ہے۔ توں ایویں پریشانی بنائی کھلوتا، تے پریشانی بنائی نوں کھلوتا، پریشانی ودھائی جانا۔ توں ہن مینوں کوئی نہیں دسنا؟ کی؟ کہ تیرے دل کی گل ہے، کی پریشانی ہے تینوں؟ کوئی پریشانی نہیں۔ مڑ سوچ لے، میں تینوں بلانا کوئی نوں تے میں تیرے متھے وی بھائیں کہ کوئی نوں لگنا۔ توں نہ بلاویں تے میں تینوں بلائیندا رہساں، ایہدے وچ کیہڑا؟ اچھا، ہک کم کر۔ چاچا ملنگی نا بہوں پریشان ہے تیری وجہ توں۔ توں ہے نا شامی، تینوں میں چھڈ آونا۔ میں کدیں کوئی نوں جانا، جتھے تک توں مینوں وجہ نہیں دسنی، میں تینوں دسدا پیاں۔ اچھا، یاد آیا، گلاں چ یاد کوئی، نورو کدے؟ نورو نوں اک واری چھڈ مینوں۔ نہیں، نہیں، نورو نہیں چھڈنا۔ کدے؟ نورو گئی ہوئی نانکیاں تے فی الحال۔ اچھا، تاں ہی توں اکھڑیا اکھڑیا ودا ہے میرے نال۔ اچھا، نالے اک ہور مینوں گل دسو۔ جس دا توں میں تے پھٹا ہے، میں باہر تے لبھدا ودا ہوں۔ او داؤد نہیں، او والاں والا تے اچھو، ہاں۔ او جاں چار پنج بندے مارے ہون۔ دو بندے مارے اس تے ترے دی لتاں تروڑی ہوئیاں۔ او نا کسے بندے دے مگر لگے ہون تے بہوں مگر بنے ہوئے ہن تے اگلا بندہ میں کوئی نہیں ویکھیا کیہڑا ہے۔ انہاں نوں میں ویکھیا، میرے کول چھاں کر کے لگ گئے۔ تینوں ویکھیا تے نہ؟ نہیں، میں تے تیرے نال تے نہ بولے۔ میں کدے جانا، میں تو منع نہیں کیتا، جتھے لڑائی جھگڑا ہوئے اتھے نہیں جانا۔ اے مڑ وی میں تینوں آہندا پیا، جتھے کوئی لڑدا پیا، توں نیڑے نہیں آونا۔ میں تاں ویکھ کے نا مڑ اس ٹائم آ گیا، میں کہیا لڑائی پمدی پئی، واجد ہے کوئی نہ، اس میرے نال لڑنا، میں مڑ گھر آ گیا شامی۔ ہاں۔ تینوں تاں انہاں نہ ویکھیا؟ میں کوئی نہ ویکھیا۔ اچھا، پتہ ہے کی؟ میرا اے دل پتہ کی پیا کردا؟ بھئی، تینوں میں توڑ نہ چھڈی آواں کالج۔ کیوں؟ اگے مینوں توں اڈے تے کدی نہ چھڈن گیا، توں توڑ چھڈن جاؤں ہے۔ اگے نورو جو چھڈن جاندی آ، ہن نورو کوئی نہیں۔ تاں توں جتنے ولے مار لینا واجد، جتھے تک توں مینوں گل نہیں دسے، نہ تینوں میں بلاونا تے نہ میں تیرے متھے لگنے، توں اے میتھوں گلاں لکا۔ اچھا، تیار ہو، کچا نہ مار ہو۔ تینوں میں چھڈ آونا۔ ویکھ لا، بیلی ہے نا، تے میرے چہرے دے رنگ وی تے میرے لہجہ پڑھ لیا سی۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ڈردے نہیں ودو نا میرے توں، خیر ہے؟ نہیں، ڈردا کوئی نہیں، مڑ تینوں پتہ ہے، تھیں دے وچ کوئی بندہ ویکھسی تے غلط گلاں کرسی گیا۔ تھیں آلے چھوڑ پراں، لوکاں دا نہیں ڈرنا چاہیدا۔ نہیں، ڈرنا تاں پوندا ہے، ایویں کوئی بندہ گل چا کرے۔ ہلا، ہور سنا۔ ٹھیک ٹھاک، توں سنا۔ میں تاں ٹھیک ہاں۔ کدھر جاندی پئی؟ میں ایدے سہیلی دے جاندی پئی ہاں۔ خیری خیری؟ ہاں، کم آئی، کپڑے دتے ہوئے سیپن واسطے، او چاون ویندی پئی ہاں۔ اللہ۔ ہاں جی۔ تے بھرا تیرا کدھر گیا ہویا؟ بھرا میرا باہر ہے، کیوں، خیر ہے؟ اونج ویسے میں آکھیا چلو پچھ دس لواں، طبیعت شبیعت ہن ٹھیک؟ اللہ چھڈ ساری گلاں، تیرے توں دے مسیر نال نہ ہی ہوئے ہویا۔ نہیں، نہیں، اوہدے میرا جواب میں دے چھڈیا، او نا موٹی ڈھیر آئی، جس وجہ توں میں جواب دے چھڈیا۔ ہلا، آ جا، میرے بھرا گھر کوئی نہیں ہن۔ جٹ بہوں آ، گپاں شپاں لاؤں آ۔ نہیں، او نا اصل میں اتھے گیا ہویا موں، میرا اک پتریر آئی، او رشتے پاروں آکھدے آ نو، تے میں مڑ انہاں نوں جواب دتا، میں کہا، ماں جی۔ اچھا، اک گل تاں مینوں دس، راتی سمدا کوئی نوں؟ سمدا؟ نہیں، تئیں معلوم ہوندا جیویں کھلوتے ہوئے تینوں نیند آئی کھلی، گلاں کھل کے کر۔ کھل کے ہی کردا پیا، ہور میں کیویں کھل دسدا تاں پیا ساری گل۔ او ڈرے ہویا کوئی نہیں، تینوں پتہ ہے مڑ تھیں دے وچ لوکی گلاں کریندے نے، بھی اے عزت نہیں کسے دی کریندا، چھوہر دے کول کھلوندا، مڑ ایہو جہی گلاں توں ڈرنا پوندا ہے۔ اللہ، تے میرے بھرا نوں کی آکھنا آئی آ؟ کجھ وی نہیں، جس ٹائم او گھر ہووے نا، تاں اس ٹائم میں دسنا ہے۔ تے اونوں پتہ نہ لگے بھی توں مینوں دسن آندی پئی ہے۔ میں اونوں کیوں دسنا ہے؟ تاں خوشی دی گل ہے، میں اونوں کون دسنا؟ جلے آیا نا میں تینوں دسے۔ مزمل، گل تاں سن میری۔ میں نا جدوں سکول جاندی ہم نا، 12 سال دی ہم، میں اک گل تیرے نال کرنا چاہندی ہاں، لیکن میں کیتی کدی نہیں۔ کر توں گل، کیڑی گل ہے؟ میں نا، توں مینوں بہت چنگا لگدا، میں تیرے نال گل سمجھ جا۔ سمجھ جا۔ نہیں، او کوئی نہیں، خیر ہے، او بندہ نکا نکا ہوندا ہوئے نا، تے اک دوے نوں چنگا لگدا، رل کے کھیڈدے جو واسطے مڑ بندہ۔ میں پیار کرینی آں تیرے نال۔ میں تاں خوشی ہوندی جدوں تینوں ویہنی آں۔ خوشی ہوندی ہے، پیار۔ اللہ، انج کری نا، مڑ جس ٹائم تیرا بھرا آوے نا، اس ٹائم توں مینوں دسیں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، میں دسیساں۔ ٹھیک۔ مینوں لگدا ہے جیڑھی گل میں اگے سوچی آئی نا، میرے بھرا نال نا رشتے دی گل کروں، ایہہ تاں بہت خوشی دی گل ہے۔ لگدا ہے ایہہ میرے نال پیار کریندا، صرف بس شرماندا ہے۔ کی کراں؟ میں تاں کسے ہور پچھے اوہدے کول پچھدا پیا، اپنا کم کرنا اے میں تاں۔ دل لائی پئی چار پیسے ہتھیں آ جاندے۔ پر نجو دی گلاں سن کے انج لگدا اے بھئی اوہ جیہڑا نا میرے نال شادی کرنا چاہندی اے۔ کی کراں یار، شادی اوہدے نال کراں تے کم ہتھوں جاندا اے، پیسے ہتھوں جاندے نیں۔ پیسہ ویکھاں تے آہندا نجو نوں چھڈ پراں۔ چل چھڈ یار، جیہڑا قسمت چ ہویا نا، اوہ ہو جاسی۔ ہاں تاں میں وی اوہنوں پسند کردا نکیاں لا دا۔ چل، اج میں شادی دی گل کر ویکھدے آں۔ آصف، ودا ایں؟ آصف! کی آہنا ایں آصف نوں؟ کی حال اے چاچا؟ ٹھیک ہاں۔ کی آہنا ایں آصف؟ دس۔ اوہ پچھیا، میں آکھیا بھئی وگ گیا کالج کہ کوئی نہ؟ او توں میرے پتر دی جان چھڑیندا ایں کہ کوئی نہیں چھڑیندا؟ چاچا، میں او چاچے دا پتر مڑ کے دے۔ چاچا۔ ابا، کیوں لڑدا پیا واجد نال؟ اوندا ہن کی قصور اے ایتھے؟ جاندا اپنی مرضی توں کوئی نہیں پیا، توں اصل وچ پترو، کتی چوراں نال رلی ہوئی اے، گل اے۔ ہیں؟ میں گل کائی نہیں کردا۔ چاچا، کتی اے کہ چور اے؟ او بھونک نہ توں، چغل جئی نہ ہووے۔ توں تماشا کڈھیا ہویا۔ کیوں ایہدے پچھے لگا ہویا؟ کی اے ناکھوں؟ ایہو پچھنا اے۔ میرے پچھے اس کیوں لگنا اے؟ یونیورسٹی والیاں دی کال اے۔ ابا۔ او نہ سن، ایہدی سن۔ توں ہن بوہے تے آیا کھلوتا، کوئی چاہ پانی کراون دا بجائے توں اوندے نال لڑیا جا۔ او چاہ پانی کی این کرائیے؟ دس۔ کی کرائیے چاہ پانی؟ دس ہن۔ ہک منٹ ٹھہر، گل سنیں نا۔ پرسوں جس ٹکریا سے، بیٹھے رہیا سے نہر دے نال۔ ہاں۔ تینوں میں کی آکھیا؟ کالج جا۔ مڑ گیا اے؟ نہیں۔ کیوں نوں گیا؟ میں وی تینوں ہک گل کیتی اے، توں گل میری منی آ؟ او تیری میری گل دا کیہڑا رولا اے؟ کی گل توں میں کیتی آ؟ میں تینوں آکھیا جتھے تک توں میں سدھی گل نہیں نہ دسنی کہ کی مسئلہ چلدا پیا تیرے وچ، میں کدے نوں جانا۔ او چاچا، میں تیرے نال کاوڑیا ودا، جاندا نہیں پیا، تے ہن اے ویکھ لے مڑ او۔ بیلی توں چنگا ہویوں۔ توں کاوڑیا ودا تے او کالج نہیں جاندا۔ چاچا، میں کاوڑیا اس توں ودا بھئی اے کالج کیوں؟ اچھا، ہن واجد۔ تینوں ہن مینوں اے دس، میں چاچا اینوں آکھیا میں تینوں توڑ جا کے چھڈ آونا، اس گل تے وی رولا گھتی کھلوتا۔ میں کوئی نہیں جانا جتھے تک میں وچلی گل دا پتہ نہیں لگدا۔ میرا دل اے بہوں پریشان ہوں۔ ٹھیک اے نا، مینوں ٹینشن دی بہوں لگی ہوئی اے۔ تینوں وچلی گل کیہڑی اے تے جیہڑا توں کالج نوں پیا جاندا؟ مینوں وچلی گل اے، مینوں ایڈے غلط غلط خواب آندے پئے، ویسے تو میں علیحدہ ہوں۔ تینوں اے معدہ خراب، تیرے معدے چ گیس وڑدا۔ توں اے رائزک دے نا، گل سن، رائزک کیپسول کھویں نا یا اتانا سونا۔ چاچا دسیں۔ میں کوئی نہیں تساں دوواں دا پتہ۔ بارا واجد ہو۔ چاچا تھوڑا وٹیا کر، وٹی، وٹی، وٹی کے نا منہ ویکھ لے، منہ تے میں چھورا، توں چپ کر کے باہر آ۔ توں مگروں لہہ جا۔ جا۔ ابا، اس کدے نہیں۔ او کیوں؟ اچھا، اس کدے نہیں جا، میں نکل جانا۔ او نہیں چاچا، توں کوئی نہ نکل، تے میں مگروں لہہ جاساں۔ انج مگروں لہساں بھئی توں آکھسیں بھئی مگروں لہہ گیا۔ کیویں دیاں گلاں کردا پیا توں، کیویں مگروں لہہ جاساں؟ میں کم تے وگ جا۔ توں جاسیں، میں تیرے نال جاساں، ٹھیک اے نا؟ میں اپنی بھین دے بارے کوئی سوچی ودا کدے۔ ہن میری گل سن۔ او اچھی گل اے، میری وی سن تاں سہی، سن تاں سہی۔ تے میں کدے کم دھندے تے جاساں نا، 3-4 مہینے چاچا لیساں۔ تے ہٹ کے تے اوہدے ہتھ پیلے کر۔ اپنی روزی کما تے چھوہر نوں پرنا۔ ابا، توں اینوں لڑ کے کی کڈھوں بھلا؟ اگے پریشانی جان کردی پئی، توں لڑی جا۔ کی تینوں پریشانی اے؟ پیو مر گئے۔ پیو مر گئے۔ ہاں؟ وچلی گل توں نہیں نہ سمجھدا پیا۔ او وچلی گل دس نا میں۔ توں مینوں دس، تینوں رولا کی اے؟ مینوں اے ٹینشن۔ تینوں کیہڑی شے دی ٹینشن؟ واجد، میں توں جیویں نسدا ودا اے نا توں۔ وچ کے گل چلدی پئی جے توں مینوں پیا دسدا۔ نورو، ودھ توں ودھ 2-3 دن رہنا۔ اس آ جاونا، اس یار، نورو دی، اون دی گل نہیں، توں اون وچ سے نا اونوں لے کے آ گیا۔ چاچا، ایہدا رشتہ نہ اے منگیا؟ ہاں۔ تے انہاں مڑ کی آکھیا؟ تے او آہندے پئے بھئی جے توں یونیورسٹی چوں ہٹسی نا، ہاں۔ اسی دے چھوڑ۔ بس ایہو تینوں پریشانی۔ میں وی کائنی شادی کرنی، میں تاں دسدا پیاں۔ جے ناراضگی تے نال وی تینوں چنگی طرح پتہ، تو ناراضگی ہن رہنی جتھے تک تو میں سدھی گل نہیں دسنی۔ او تو بندہ بننا اے بے غیرت کہ کوئی تک تمبے نال تو میں سدھا کر۔ میں تو بھاویں ٹوک چھوڑاں نا، میں تاں پیا نا، میں تہاڈا نہیں پتہ۔ ہن راضی جی؟ او چاچا، میرا کیہڑا؟ بس میرے پتر دے مگروں لہہ، مگروں لہہ جا پراں۔ جناب دے مارے۔ چل مگروں لہہ۔ اچھا چاچا، گل تاں سن۔ ہاں۔ اے رل کے نہ جا کے چھڈ آویں یونیورسٹی۔ میں چھڈ لیساں، میں انھا، میں کانا، لولا، لنگڑا؟ اچھا چاچا، نکے ہوندے تینوں کیویں چھیڑدے سے؟ بس توں چوئی ٹرک، چوئی ٹرک، چوئی ٹرک۔ اے حالی تک آیا؟ آ نہیں۔ ٹھیک آ، ایدے آویں نا۔ او میں 2 گھنٹے ہو گئے نے ایتھے بیٹھے، توں کدے گیا ہویا؟ ہاں، اوہدے نال کیوں ہے؟ ہاں۔ اے، تیری خیر ہووے۔ اور میری گل سنو، جیہڑا واجد اے، واجد، ہاں۔ واجد، ہاں، ہیں؟ ہاں۔ اس تے، ہاں، توں ہیں۔ ہاں۔ ہر ویلے، ہاں، نظر رکھنی اے۔ ہاں۔ او کی کردا اے، ہاں، کدے جاندا اے۔ ہاں، توں مینوں دسنا، مینوں۔ ہر گل اوہدی توں مینوں دسنی اے۔ ٹھیک اے؟ ایتھے پورے علاقے جو جو کریندا، ہاں۔ توں او ساری CID میرے کول پھڑاونی۔ ہور تاں توں دس نہیں سکنا، میری گل سن۔ ہن جتھے ویکھیں، ہاں۔ توں بھج کے میرے ول آونا۔ ہاں۔ میں نہ ودا واں، تلو منشی میرا، اس نوں لے جاونا، اونوں دسنی اے گل۔ تے خاص کر او مزمل، مزمل، انہاں دے گھر ول جس ٹائم جاندا پیا ہووے، جے اوہدا راہ روک نہ سکے، توں بھج کے آونا، مینوں دسنا یا تلو نوں دسنا۔ ٹھیک اے؟ انہاں دے گھر ول نہ لگے۔ اوہدی بھین او ماہ نور او، اوہدے نال او ملے، توں مینوں دسنا اے آ کے۔ ٹھیک اے؟ 24 گھنٹے اس تے نظر رکھنی۔ ایہہ میں تینوں آکھن آیا ہوں۔ ٹھیک اے، میں جانا، توں باہو۔ ہاں؟ تلو، کدھر رہ گیا توں؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہاں، ایں کر کے سمجھ آ گئی آ تینوں منشی دی گل دا مطلب اے؟ جی، بالکل آ گئی۔ توں ملنگی دا چھوہر ایں نا؟ جی ہاں، بالکل۔ توں بڑا سوٹڈ بوٹڈ ہر ویلے ہویا رہنا، کدے ہوندا ایں توں؟ کم تے ہوندا جی، مل اچ۔ بڑے کڑے تے بڑیاں گھڑیاں تے واہ۔ مل اچ کم تے ہوندا ایں توں؟ اچھا، تہاڈے کول گل پچھنی اے جی، اگر تسی کاوڑ نہ کرو تاں جی۔ کیہڑی گل؟ پچھو۔ اگر میں سنگاں تے گیا ہوں، تسی نا ہتھ پھدی ہویا متاراں جیاں تے نال اک تہاڈے نال اچھو اچھو بدمعاش آ، تے تسی بہوں سپیڈ بھنے ہویا، اگوں تہاڈے کوئی بندہ آہی، او تے خیر میں ویکھیا کوئی نہیں، تہانوں ویکھیا، کدے جاندے اگوں پئے؟ جیہڑا بندہ اونوں کوئی نہ جا ویکھیا؟ نہیں جی، او کوئی نہ ویکھیا۔ چلو، مڑ تاں ٹھیک۔ ہاں، او ایویں بس شغل مذاق آ، ایویں ہن تھوڑا جیہا جیہڑا اے نا، بدمعاشی پیا کریندا، تے مڑ اساں اپنے علاقے چ اپنے آپ توں وڈا تے بدمعاش کدی نہ کسے نوں سمجھیا، نہ بنن دتا اے۔ اچھا، اچھا، ہن تھوڑا جیہا میں دسیا۔ میں آکھیا سردار ہوری بھنے ہون، خیر ہووے شالا، اس واسطے پچھیا باقی۔ نہیں، نہیں، تیرا حق بندا اے، اسی مڑ وی کسے رولے رپے چ ہوویے تاں تسی رعایا ہو، تساں ساتھوں پچھنا دسنا اے بھئی کی اے تے کی نہیں۔ بالکل۔ باقی شاباش، لین تے آمدا پیا توں۔ ہن تے میری اک گل سنو، تیتھوں اک غلطی ہو گئی اے، لیکن چلو توں اے ممی ڈیڈی چھوہر جیہا، تینوں پہلی غلطی دی معافی اے۔ کیہڑی؟ غلطی توں ایہہ کیتی اے، جدوں توں ویکھیا اسی بندہ چکی ودے۔ جی۔ اسی مریندے پئے آں اونوں، یا ساڈے اگے کوئی بندہ بنھیا ہویا۔ بالکل۔ توں ساڈے نال بھج پونا، اور رعیت دا سانوں اتنا تاں فائدہ ہووے ہی سہی۔ نہیں جی، اصل میری نا لڑائیاں توں جان بہوں جاندی، نالے میرا بھرا تے میرا جیہڑا اے نا پیو، او منع کردا پیا توں لڑائیاں شڑائیاں نہیں پاونا، اس واسطے۔ جا چتو، او شہر چ رہنا تے برگر ہی نکلے نا، برگر۔ جا جیہڑے اپنے کمی جاندا پیا۔ ٹھیک اے جی۔ ملنگی اپنے ہر پھپھر ہی پیدا کیتا ای، ایہدے وچ جگرا کوئی نہیں۔ کی اے جی، جوان چھوہر لڑائیاں جھگڑیاں چ پونا چاہیدا اے؟ مزملیا، مزملیا، بہوں انتظار پیا کرینا اے۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ آ گیا، کدھر رہ جانا ایں توں؟ او میں گیا ہویا ہم اتھے، بیلی اک آہی اوندے آلو۔ تے او تہاڈے نال اک گل کرنی آ، جے ناراض نہ ہوو تاں۔ ناراضگی کیہڑی بڑیا، میں تاں آپ تیرے نال اک گل کرنی آ بھئی اس کم دا کے کیتا ای کملی بلا؟ بھائی، گل پتہ کی اے؟ ہاں۔ او میں نا اک دو واری مینوں نا واجد دی بہن ٹکری اے۔ تے اس مینوں نا گلاں گلاں چ دسیا کہ او میرے نال پیار کردی اے۔ تے شروع توں جدوں اسی پڑھدے ہاسے نا، مینوں وی او چنگی لگدی آ۔ تے میرا دل اے۔ نہ! مزمل، لین توں لاہندا پیا ایں۔ چبلی نہیں۔ اچھا بھلا، اے رن جیہڑی اے، اس بابے آدم دا کل کڈھ لیا۔ تے توں میں کیہڑی شے آں، اسی تاں اوہدی اولاد آں۔ او چولا، جے اس کم توں پچھے ہٹ گیو تے رناں جوگا رہ جاسیں رنو۔ تے جے بندہ پھڑکا چھڈیو ای، تے ایہو جیہاں چکندراں رناں دی تیرے اگے لین لگ جاونی اے۔ ہلا؟ چول، تے پیسہ ہووی تے رن وی کول ہوندی اے۔ اے یاد رکھ، بندہ نہ مریسیں، تیرے کول پیسہ کوئی نہ ہوسی۔ او اج لے تینوں آکھسی جا دیہاڑی کر لیا، کما، مڑ لیان دیویں ہن۔ گل تاں کیہڑا ہے، اک گولی 5 روپیاں دی ضائع کیتی تے 5-7 لکھ روپیہ جیب وچ۔ عیش ماری، مہینہ ڈیڑھ دا خرچہ ہو گیا تے مہینہ ڈیڑھ توں پچھے مڑ اک ہتھ مار چھڈیا۔ گل تاں بھائی تہاڈی ٹھیک ہے۔ تے واجد والے کی کیتے پروجیکٹ دا؟ او تاں بھائی میں جیہڑا نا کیتی ودا، مڑ میں او چھوہر دے چکراں چ آ گیا تے میں بھل گیا۔ بڑا بے وقوف ہے۔ بھائی، او نا تھانوں آکھنے آ، مینوں تھوڑا جیہا جھکڑا ہے۔ پہلی پہلی وار ہے نا، جھکڑا جیہا لگدا پیا ہے، سمجھ نہیں پئی آندی۔ جھکا تیرا بندا۔ توں انج کر، اس نوں کیویں ولا تلا کے نا نہر تے لے کے آ جاویں۔ ٹھیک ہے؟ اچھا۔ کجھ تیری ہیلپ میں کر چھڈیساں، میں وی اتھاں ہی ہوساں۔ تے جھکا وی تیرا لہہ جاسی۔ تے کم وی ہو جاسی۔ تسی اوتھے ہوسو گے؟ میں تیرے نال، اونج وی تیرے نال ہونا کملیا ہر ویلے۔ تے او پسٹل تسی کوئی او ٹوریا، میں تینوں او وی چا کے دیواں۔ تے او واجد نوں وکھاویں نہ پیا، اوہنوں کہ میں وسا کے نہر تے لایا۔ انج کر، ہن توں میری سن گل، ریلیکس ہو کے، پریشرائزڈ نہیں ہونا۔ میرے دیرے تے لگا جا، جیہڑا میرے والا بسترا ہے، اوہدی رضائی چیسیں نا، ہیٹھ گھوڑا پیا ہے، او چا کے گھت لینا۔ تے واجد نوں وسا کے نہر تے لے کے آ جلدی، میں اتھاں ہی تیرا انتظار کریندا کھڑا۔ بس ٹھیک۔ ملک سارا سنگاں تے، اج بہوں اچھا موقع ہے۔ با میں بھائی ہنے گیا تے آیا۔ ماہ نور، میری گل سن، ایہہ تے ہک واجد ہے نا، تے تیرے تے میرے وچ اگر ایہہ پورا تھیں وی آوے نا، تے تینوں حاصل کرن کن میں پورا تھیں مار گھتاں۔ مڑ ایہہ واجد کیہڑی شے ہے؟ یا اللہ خیر کرے، پتہ نہیں کی ہویا بیٹھا۔ پتر، کی ہے؟ پتہ نہیں کی ہے ابا، مینوں بہوں کلیائی ہوندی پئی ہے، ایہہ ہاں نوں گھویرے پوندے پئین جیویں مینوں ہن کجھ ہو جاونا ہے۔ میرا پتر، گل سن، اتھے چل، یا توں بہہ تاں میں تیرے واسطے نا کوئی چھلکا چھلکا، کوئی ٹھڈی چیز لے آونا، ہیں؟ یا ڈاکٹر تے نہ وگ جان۔ پتہ نہیں ابا کی ہے، مینوں لگدا پیا جیویں میرا کوئی نا ہاں ایں دھریکیندا پیا، جیویں کچھ میرے کول ایں کھوندا پیا، ایں محسوس ہوندا پیا۔ میرا پتر، ڈاکٹر تے لے کے وگ جانا۔ چلو ٹھیک ہے، چلو مڑ جی۔ اور بھج آ، بھج آ۔ ابا، میتھوں ڈاکٹر نال نہیں جویندا، میں ایتھے ہی ستا پیا، توں لئی آ۔ میتھوں نوں کدیں جویندا پیا۔ میں مڑ جانا، میں تے آن دینا، آن۔ آ پکھے رسوئی تھلے کیتی جوے آ جی۔ دوپہری اج ابا کھا بیٹھا کھر گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واہ، تینوں ڈارے توں وی لبھدا رہیا۔ چنگا توں بندہ ایدے آیا ودا۔ یار، میں نا راتی تاش کھیڈدا رہیا، ہن جا کے سیں گیا تے میرا بڈھڑا جیہڑا نا، او روندا روندا میرے گل لگا کھلوتا ہے۔ میں کہ پتہ نہیں اینوں کی آ۔ او پھر بندہ اک ودا، ہاں۔ اس توں پچھیا بھئی ایتھے واجد نا، اس آکھیا تے بندہ بھواٹول جیا ہن ایتھوں ہی نکلے۔ کاں آکھیا بھواٹول؟ میں کاں سدیا؟ او تے ڈاری تیری تے اک بندہ اے شروع توں ہی تیری، توں لٹ سدنا ہووے نا تے آکھنا، او تیری سوانی پئی آہندی آ، لٹ باہر نکل گیا۔ توں بھیڑ سدنا ہووے نا تے آکھنا، تیرے گواڈی پیا دسدا بھیڑ۔ او لٹ توں توں ہے گھٹ وی کوئی نہ۔ زیبو، اے تینوں کی عادت؟ توں مینوں آپ نوں سدا تے ایدوں آدوں سد لینا ہو جا۔ گل سن جے، مینوں اج جیہڑا نا راتی، ہاں، ستاں خواب آیا۔ سارا دیہہ میں تیرے مگر بنا وتیا۔ کیوں، میں تیری کش لکائی خواب وچ؟ بھئی واجد جیہڑا ہے نا، او راتی خواب وچ مر گیا۔ اوئے اوئے، او میں نموں مردا۔ یار، مینوں بہوں دکھ لگے، میں سارا دیہہ تیرے مگر لگا وتیا۔ ایہدا مطلب ہے پتہ ہے جان بمدا جا کدی بمدا ودا ہووے، کسے فائر مار چھڈے ہووے۔ اوئے اللہ معافی دیوے، گل سن، میں تینوں گل دساں۔ جے خواب وچ مرے نا، او دوہترے پوہترے ویکھ کے مردے۔ میں تیرے مگروں نہیں ملاندا۔ یار، مینوں تے تکلیف بڑی ہوئی۔ دور دور تو ہر ویلے میرے نال کیتی رکھدا، مڑ تینوں کیہڑی شے دی میری پیڑ ہوئی؟ اور جناں ڈھیر پیار ہووے نا، ہاں۔ اتھائیں لڑائیاں وی اتھائیں ہوندیاں۔ اے تاں گل صحیح ہے۔ پیار وی تیرے نال بڑا تے دور دور تے مڑ میری عادت ہے تین کرنی۔ تے ہور کسے نوں کیوں نوں کریندا؟ مڑ جنے ہور کسے نوں کیوں؟ پیار تیرے نال ہے، ہور کسے نوں کیوں؟ ہور تاں کسے دے مگر میں کوئی نہیں بنا۔ کوئی نہ، ہاں، اے تاں صحیح گل۔ سواݨی نوں وی کدی نوں دور دور کیتی؟ پیار تاں اوہدے نال وی بہوں ہئی۔ سواݨی نوں وی کدی نہیں کیتی۔ اے دور دور سے میرے کان ہے۔ تیرا میاں تاں وی بھلا بھئی یاد تاں کرینا۔ مڑ اے تاں گل۔ نجی! پتہ نہیں چھوہر کدے گئی، لسی پی لا۔ نہیں، نہیں۔ میں کال ہے۔ ہاں۔ میں صرف تیرا پتہ کرن آیا اموں۔ چلو، میں کال میرے ڈھور والی دھپ تے کھلے۔ چلو، تیرا میاں بھلا۔ نوں پہ ہن وی تیرے مگر دیا بھج بھج کے آ دیا مٹی پلیت ہو۔ شکر ہے۔ میں شامی ہوئی تیرے اوئے تیری مٹی پاک اگے وی کوئی نہ۔ ایویں تینوں مغالطہ۔ لکھ دی لعنت۔ یار، ایسے تو تین خنزیرا، او خنزیرا، تینوں اگے وی روکیا وی کوئی دانا تو کیتی کر۔ چلو، اج توں بعد لعنت کر۔ ٹھیک ہو گیا؟ ہاں، تے شامی میں تیرے کول آساں۔ چل، مڑ لعنت کرتے ہیں۔ نہیں، نہیں۔ ملے نا۔ چلو، ٹھیک ہے۔ ٹھیک۔ ابا وی خواب ہی روندا ٹکریا ہے۔ ہاں، ویکھ لے روحاں نوں پتہ۔ ہو۔ کوئی ودے ہو؟ مزملی ہے؟ ہاں جی۔ السلام علیکم۔ نورو کدے یار؟ توں پہلے مینوں ایہہ دس۔ او اوہدے چاچے نال گئی ہوئی ہے۔ تے دس او بھئی ہن لے کوئی نوں آونا؟ آ جاسی اک دو دن رہ کے نا۔ او چاچے آکھیا بھئی تیری چاچی دی تھوڑی طبیعت خراب رہندی ہے۔ تے مڑ اینوں ساڈے کول چھڈی جا۔ میں مڑ اوتھے چھڈ کے آ گیا، میں کہیا چلو دو چار دن چاچے ہوراں کول رہ لوے۔ خیری خیری، کسے شے دی لوڑ ہے؟ نہیں، لوڑ کوئی نہیں۔ میں تیرے گل کرنی آ۔ جیہڑا داؤد ہے نا داؤد، ہاں۔ او بندہ نہیں صحیح مانگا۔ ہاں۔ توں تے سنگاں تے ودا ہے نا، مینوں گل چنگی نہیں لگی۔ او بھائی، تہاڈی گل ٹھیک ہے، اودوں آصف ٹکریا ہی نا، آصف دے نال تسی آئے، تساں مینوں آکھیا گھر وگ جا۔ تے میں اوہدے نال پھٹ کے آ گیا ہاں۔ تے او سنگاں توں واپس آ کے اس بڑی بےعزتی کیتی میری۔ اس آکھیا میں تیرے نال مک لیساں، توں انہاں دے آکھے لگ کے میرا سلام۔ داؤد آکھیا؟ داؤد آکھیا۔ یار، میں ایسے توں آہدا بھئی اپو ڈاڈھیاں نال دوستی اک بھک توں توں نستی۔ بھائی، او بس ہن ودا ہویا منہ تے اس دو واری سلام دعا کیتا تے اتھوں اسی بیلی بن گئے اس سے۔ او بیلی کیہڑی شے دا بلیپو؟ او میں آکھیا، او ہن جیہڑی ہرنی ہے، اوہدی کدی شیر نال بلیپ ویکھی؟ نہیں۔ بلی دا چوہے نال؟ نہیں۔ مرضی ہے۔ او بھائی، غلطی ہو گئی، او تے ہن میں پچھتاندا پیا۔ ہن اوتھے میں جانا یا نہروں پار نا۔ بوہڑے والے تے؟ ہاں۔ ہاں، اوتھے اج والی بال دا بڑا میچ ہے۔ تے میچ تے جانا ہے، او ہن اوتھے مینوں کسے بندے دسیا، او اوتھے کھلوتا ہویا تے مینوں اس دھمکی دھمکی ترے چار واری لائی ہے کہ توں ایتھے چ باہر نکل، تیرے نال مک لیساں۔ آیا نا سی۔ مسکین بندے آں، میں اس گل توں تینوں روکدا۔ تے دھمکی کیہڑی لانی ہے سو؟ تہاڈے ول اسے وجہ توں آیا بھئی تسی میرے نال اتھوں نہر کراس کرا کے تسی مینوں ہٹ ویا۔ نجو! اک تے جندرا مار کے وگ گئی ہے۔ پسٹل پیا بھئی چلو چنگا ہوندا ہے یار، اپنا ساما چنگا ہوندا ہے۔ نہیں، چلو، میں پتہ کردا نجو دا تے مڑ نکلدے آں۔ نجو نوں چھڈو۔ پسٹل چاون دے یار۔ او نہیں، ایڈی گل کوئی نہیں، ایڈی ودھاون دی لوڑ کوئی نہیں، پسٹل پسٹل والی۔ او تسی مینوں چھڈ کے ہٹے آونا اتنے۔ چلو ٹھیک ہے۔ ہو سکدا نہ وی اگوں ٹکرے۔ ہاں، نہیں وی ٹکردا۔ چلو ہاں۔ جی۔ میں نا وی کسے نال نا پنگے میں بہوں یرکدا، لیکن او بلیپ ہویا نا، اصل میری جند ہوئی، اوہدی تیرے جند ہوئی، پتہ ہی نا۔ میرے جند؟ تہاڈی گل دی سمجھ نہیں آئی۔ میں مزمل، اپنا کم کر۔ مزمل، توں وگ جا، میں ڈک لیساں۔ او توں مینوں کی ڈکنا ہے؟ تے مزمل کدے جاونا؟ مزمل اپنی منزل تے پہنچ چکا۔ مزمل، کر اپنا کم، ڈر نہیں توں۔ مزمل، مار، سر چ مار۔ توں کی سمجھیا مزمل، کہ داؤد کولوں ڈر کے تینوں میں لئی ودا؟ مزمل، مزمل، ایہہ بندہ نوں سہی۔ او تینوں مارن واسطے 5 لکھ روپیہ میں دیا ہے۔ مزمل، تے تینوں میں چھڈ دیساں۔ جتنا توں تریکھا کم کیتا ہے نا، 1 لکھ تیرا انعام وی ہونا۔ 6 لکھ روپیہ۔ 6 لکھ پچھے تینوں کی میں اپنی بلادری مار چھڈاں۔ چل، اینوں وچ پگائیے، اینوں۔